صاحب دی فرمائش غزل پیش کر رہا ہوں. تھوڑا پیش کر رہا ہوں. نہیں سجدے پیار چلت رو سے نہیں لگدیا نو تڑ پائیدا جڑا اپنی جان تو ود سمجھے او دی جان نو نہیں دکھ لائی جڑا صبر کرے تے نا بولے سفر کرے تے نہ بولے وہ تے سفر نو نہیں ازمائیدا جے یار اللہ سائی تخت دے وے نہیں ظلم دا حکم سنائی بگڑ گئی جے تھوڑے دنوں دل مر جانا ہن تک ڈردا دل مر جانا ہن تک ڈردا دل مر جانا ہن تک ڈردا چھوٹ تے سہی ہے صاحب بار آج جناب مہربانی.